أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ہر قسم دی حمد و ثنا، تعریف و تقدیس، بڑائی، کبریائی اللہ احکم الحاکمین واسطے ہے. لا تعداد بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. سورۃ العصر دے حوالے نال تیسرا خطبہ جمعۃ المبارک ہے. اس تو گزشتہ خطبات جمعۃ المبارک دے اندر تسی سورۃ العصر دے حوالے نال ابتدائی باتاں سماعت فرما چکے ہو. اللہ تعالیٰ نے اس سورت دی ابتدا دے اندر ایک قسم اٹھا کے اس بات نو بڑے ہی بین اور واضح طریقے دے نال بیان کیتا ہے کہ انسان کلہم خسارے دے اندر نے. وہ کیڑے کیڑے لوگ خسارے دے اندر نے؟
انہاں دی کچھ تفصیل جو ہے گزشتہ جمعے دے اندر بیان کی تھی کہ او لوگ جنہاں دین اسلام نو چھوڑ کے غیر دین او اختیار کیتا، او بھی خسارے دے اندر نے۔ جنہاں ایمان دے بدلے کفر نو خریدیا، اختیار کیتا، او بھی خسارے دے اندر نے۔ جو اللہ دیاں نافرمانیاں کردے رہے او بھی کل خسارے دے اندر ہون گے۔ اللہ رب العزت نے اگے 4 قسم دیاں خوبیاں دے مالک جڑے انسان نے، لوگ نے، انہاں نو انہاں خسارے تو مستثنا قرار دیتا۔ اور اللہ تعالیٰ دا یہ بڑا ایک اسلوب ہے، بہترین طریقہ کار ہے کہ اللہ تعالیٰ جدو کسے نو مستثنا قرار دینا چاہندے نے تو اوتھے لفظ الا بول دے نے۔ ایتھے بھی لفظ الا بولیا، فرمایا الا الذین، مگر او لوگ آمنو جو ایمان لے کے آئے، وَعَمِلُوا الصَّالِحَاتِ تے نیک اعمال کیتے، وَتَوَاصَوْا بِالْحَقِّ ایک دوسرے نو حق دی، نیکی دی نصیحت وصیت کر دے رہے، تلقین کر دے رہے، وَتَوَاصَوْا بِالصَّبْرِ اور صبر دی تلقین کر دے رہے۔ یعنی یہ 4 خوبیاں، 4 صفات اللہ تعالیٰ نے بیان کیتیاں کہ فرمایا اے لوگ جنہ دے اندر یہ 4 خوبیاں ہون گیاں او خسارے تو بچ سکتے ہیں، نقصان تو بچ سکتے ہیں، دنیا آخرت دے کاٹے تو محفوظ رہ سکتے ہیں۔ تو میرے بھائیو، قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے اکثر و بیشتر مقامات تے نجات واسطے، کامیابی واسطے، کامرانی واسطے 2 چیزاں بیان کیتیاں نے، ایک ایمان اور دوسرا نیک اعمال۔ جتھے بھی اللہ تعالیٰ نے ایمان دا ذکر کیتا ہے، ایمان دی تعریف کیتی ہے، ایمان دی ڈیفینیشن بیان کیتی ہے، ایمان دے ارکان بیان کیتے نے، اتھے بھی اللہ تعالیٰ نے نال نیک اعمال دا بھی تذکرہ کیتا ہے کہ صرف ایمان ہوئے بندے کول تے پھر بھی نجات مشکل ضرور ہے، اگر نیک اعمال نے تے ایمان کوئی نہیں تے پھر تے نجات بالکل ہی ناممکن ہے۔ یہ دلائل نے قرآن پاک دے اندر۔ تو ایمان دے نال نیک اعمال دا ہونا لازمی، ضروری ہے، یہ واجب ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک وچ فرمایا فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا۔ اللہ فرماندے نے تواڈے جو کوئی اے امید رکھدا ہے کہ اس نے اپنے رب نال ملاقات کرنی ہے نا، ہر ایک نے کرنی ہے، چاروں نچار کرنی ہے، تون کرہن کرنی ہے، لازمی کرنی ہے، مجبوری نال بھی کرنی ہے، خوشی خوشی بھی کرنی ہے، اے ملاقات ضرور ہونی ہے۔ فرمایا وہ 2 کام کرے، فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، اللہ فرماتے ہیں وہ نیک اعمال کرے، وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا، اور اللہ فرماتے ہیں اپنے ایمان دے اندر میرے نال کسے نو شریک نہ ٹھہرائے، یعنی ایمان نو شرک کو پاک رکھے اور نیک اعمال نو بدعات کو پاک رکھے، تو پھر اس بندے دی کامیابی جو ہے 100% ممکن ہے۔
اگر اعمال دے اندر بدعات آ گئیاں اور ایمان دے اندر شرک آ گیا تو پھر اس بندے دی کامیابی مفقود ہے، ناممکن ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ایمان دا ذکر کیتا ہے اور پھر ایمان دیاں حالتاں اور ارکان بھی بیان فرمائے، پھر اس دے نال ہی اللہ رب العزت نے نیک اعمال دا بھی ذکر کیتا ہے، تو پتہ یہ چلیا ایمان اور نیک اعمال لازم ملزوم چیز ہے، اس تو بغیر کامیابی ناممکن ہے۔ اللہ رب العزت نے دوسرے پارے فرمایا لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين۔ اللہ نے لیس البر ان تولوا، نیکی دا نام نہیں، ان تولوا وجوہکم، کہ تسی اپنے چہریانو پھیر لو، قبل المشرق والمغرب، مشرق دی طرف یا مغرب دی طرف۔ یہودی سمجھتے سن بیت المقدس دی طرف منہ کرنا اے نیکی ہے، بیت اللہ دی طرف منہ کرنا اے نیکی نہیں۔ اللہ دے نے نہیں اے بات نہیں، نیکی اے دا نام نہیں کہ بندہ مشرق وال منہ کر لے یا مغرب وال منہ کر لے، بلکہ اللہ فرما دینے وَلَكِنَّ الْبِرَّ، نیکی اے دا نام ہے من آمن باللہ، جڑا اللہ تے ایمان لے کے آئے، والیوم الآخر، آخرت دے دن تے ایمان لے کے آئے، والملائکتی، اور فرشتیاں تے ایمان لے کے آئے، والکتابی، کتاباں آسمانی تے اونا تے ایمان لے آئے، والنبیین، اور نبیاں تے ایمان لے کے آئے۔ نیکی اے دا نام ہے۔ اللہ پاک نے اس آیت دے اندر 5 ارکان ایمان دا ذکر کیتا ہے، 5 ارکان، جے توجہ کیتی ہوئے گل دے تے اللہ تے ایمان، آخرت دے دن تے ایمان، اور آخرت دے دن تے ایمان، کتاباں تے ایمان، فرشتیاں تے ایمان اور نبیاں تے ایمان، 5 ارکان لے۔ اور حدیث کے اندر ایک چھٹا رکن بھی بیان ہوا ہے، وہ ہے تقدیر دے بارے، فرمایا تقدیر اتے بھی ایمان رکھنا۔ تو اللہ تعالیٰ نے دیکھو نیکی او ایمان دے نال تشبیہ دیتی ہے، فرمایا یہ دا مطلب یہ نہیں کہ تسی مشرق المنہ کر لو مغرب المنہ کر لو اے نیکی ہے، فرمایا اے نیکی نہیں، نیکی اصل چے ہے کہ اللہ تے ایمان لے آندہ جائے، دن آخرت تے ایمان لے آندہ جائے، فرشتیاں تے ایمان لے آندہ جائے، کتاباں تے ایمان رکھیا جائے اور نبیاں تے ایمان لے آندہ جائے، فرمایا اے دا نام نیکی ہے۔ اور آئیے اس ضمن دے اندر 2 حدیثاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر، ایمان دا تذکرہ کیتا اللہ تعالیٰ نے، من کان یؤمن باللہ والیوم الآخر، جیڑا بندہ اللہ تے ایمان رکھ دے، آخرت دے دن تے ایمان رکھ دے۔ گل بڑی چھوٹی جائیے، عمل بڑا مختصر ہے لیکن فائدہ بڑا ہے۔ فرمایا جڑا اللہ تے ایمان رکھ دے، آخرت دے دن تے ایمان رکھ دے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے فَلْيُكْرِمْ ضَيْفَهُ، انہوں چاہیے اپنے مہمان دی عزت افزائی کرے، اپنے مہمان دی عزت کرے۔ اے نیکی دا کام ہے، تے نیکی دے کام تو پہلے عمل صالح تو پہلے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کی بیان کیتا ہے؟ ایمان دا ذکر کیتا ہے کہ اللہ تے ایمان،
آخرت دے دن اتے ایمان جدا ہوئے انہوں چاہیے اپنے مہمان دی عزت افزائی کرے. ایک حدیث دوسری حدیث اس دے اندر بھی پہلا ایمان دا ذکر ہے پھر نیک عمل دا ذکر ہے. فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر، جڑا بندہ اللہ تے ایمان رکھدا ہے آخرت دے دن اتے ایمان رکھدا ہے او کی کم کرے فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ. فرمایا جڑا اللہ تے ایمان رکھدا ہے آخرت دے دن اتے ایمان ہے او جدوں بھی کوئی گل کرے تے چنگی گل کرے، جے چنگی گل نہیں کر سکدا أَوْ لِيَصْمُتْ تے پھر خاموش ہی رہے. کئی بندیاں دی مقدر چنگی گل ہوندی نہیں نا، جدوں بھی گل کرنی انہوں نے گندی گل ہی کرنی، گال کڈنی ہے. فرمایا جدو گل کرو فَلْيَقُلْ خَيْرًا، فرمایا اچھی بات کرو، بلائی دی بات کرو. تے جدو بلائی دی بات، اچھائی دی بات، نیکی دی بات کرو گے، آقا علیہ السلام نے فرمایا جڑی بھی نیکی دی گل کرو گے تواڈے واسطے او صدقہ جاریہ بن جائے گی. تسی چنگی گل کرو گے لوگ اس گل تے عمل کرن گے، جنی دیر تک اس گل تے عمل ہوندا رہے گا تانوں بھی ثواب ملدا رہے گا. تو ایمان دے نال نیکی نیک اعمال دا ذکر ہے. اج اسی سمجھنے اسی مسلماناں دے گھر پیدا ہو گئے ہیں، الحمدللہ اللہ دا شکر ادا کرنا چاہیے. جے سانو اللہ ہندوؤں گھر پیدا کر دیندا تے پھر اسی وہ دیوی ماتا دے اگے سر سٹنا سی نا، کیوں جی؟ جے اللہ سانو کھتریاں گھر پیدا کر دیندا پھر وہ گرو نانک اگے جا کے متھا ٹیکنا سی. اللہ دا شکر ادا کریے کہ اللہ تعالیٰ نے سانو مسلمان پیدا کیتا ہے، مسلمان گھر دے اندر پیدا گھرانے چ پیدا کیتا ہے. اور پھر اس بات تے بھی شکریہ اللہ دا شکر گزار بندے بن جائیے کہ اللہ تعالیٰ نے سانو اس سونے نبی دی امت وچوں پیدا کیتا ہے. تو میرے بھائیو میں بات کر رہا سا ایمان اور نیک اعمال دی. ایمان تو بغیر نیک اعمال بھی کسے کم دے نہیں، تے نیک اعمال جڑے نے وہ ایمان تو بغیر بھی کسے کم دے. دیکھو نا ایک نبیاں دے گھر رہنا، نبیاں دے گھر رہنا، پھر نبیاں دے کپڑے دھونا، نبیاں دی روٹی پکانی، نبیاں دے بسترے بچھانے، نبیاں دے بچیاں نو جنم دینا، اے اچھے عمل ہے کہ نہیں؟ جنہوں نبی دی رفاقت مل جائے، نبی دے نال اٹھنا بیٹھنا چلنا پھرنا لیل و نہار شب و روز دیاں کروٹاں نصیب ہو جان، وہ دی عظمت شان ہے کہ نہیں ہے؟ لیکن اے نیک عمل ہون دے باوجود ایمان کوئی نہیں تے اللہ کی فرماندے نے؟ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر دو نبیاں دیاں عورتاں دا ذکر کیتا ہے. ایمان دی میں تانوں ضرورت اور حقیقت ذرا دسن لگا کہ ایمان کتنا ضروری ہے. دو نبیاں دیاں بیویاں دا اور دوویں نبی اعلیٰ ترین نبی نے. اللہ فرماندے نے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. دو نبیاں دا ذکر، دو نبیاں دیاں بیویاں دا ذکر اللہ نے بطور مثال دے بیان فرمایا. ایک نبی نوح دی بیوی ہے، ایک نبی لوط دی بیوی ہے.
دعا بیویاں نے فخانتاہما، ایک کون نے نبیاں دے نال زندگی بسر کرنا لیاں، کون نے نبیاں دے نال دن رات دیاں کروٹاں گزارن والیاں، نبیاں دیاں ہانڈیاں پکان والیاں، نبیاں دے کھانے بنان والیاں، نبیاں واسطے دسترخوان لگان والیاں، نبیاں دے کپڑے دھون والیاں، نبیاں نال محبت کرن والیاں، نبیاں دے بستریاں تے سون والیاں، لیکن فخانتاہما، اللہ دے نے اینا دعا نے خیانت کی تھی کہ دے اندر ایمان والیاں کوئی نہیں، پاوے نبیاں دے کر رہن والیاں نے مگر نبیاں تے ایمان نہیں لے کے آئیاں، فخانتاہما فلم یغنی عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے محشر دا دن ہوئے گا، اللہ اپنے عرش تے کرسی عدالت تے بیٹھے ہون گے، نبی نو اللہ دے عرش دے سجے پاسے ہون گے، نبی لوط بھی ہون گے اللہ دے عرش دے نیچے ہون گے، اے موجود ہون کے میدان محشر دے اندر اور بہترین کرسیاں دے ہوتے جلوہ افروز ہون گے، اینا دعا دیا نبیاں دیاں بیویاں نو، نبی نوح دی بیوی تے نبی لوط دی بیوی دوناں نو سنگل وجے ہون گے، والسلاسل زنجیراں دے اندر جکڑیاں ہون گیاں، اور اینا نو سنگل وجے نے زنجیراں دے اندر جکڑیاں نے، ہاتھ کڑیاں لگیاں نے، اور فرشتے اعلانو کھچ کے جہنم دے اندر سٹ کے آ رہے نے، ایک کون نے نبیاں دے کر رہن والیاں، اوے پتہ اے چلیا نجات ہوئے گی تے ایمان دے نال ہوئے گی، اگر ایمان نہیں میرے بھائی ہوتے پھر نجات ناممکن ہے۔ اجے نہیں سمجھ آئی؟ اور دیا ایک مثال، ایک اور مثال سن، ایٹے ایمان دی مثال سی نا، اینا کل ایمان کوئی نہیں سی، نیک عمال بڑے لے، میں آگے گنوائے نے نیک عمال، آئیے ذرا تھوڑا جا قرآن پاک دے اوراق نو پلٹائیے، ایسے نبی دا ذکر ہے، نبی نوح علیہ السلام دا بیٹا، نبی نوح علیہ السلام کشتی بن گئی، بات مختصر کرا، کشتی بن گئی، کشتی دے اندر اپنے ایمان والے منن والے انہاں نو سوار کرا لیا، تے نبی نوح علیہ السلام آسمان تو بارشاں برسنیاں شروع ہو گئیاں، زمین تو بھی پانی اگلنا شروع ہو گیا، وفارت تنور، جڑے روٹیاں پکان والے تنور سن انہاں چوں بھی پانی نکلنا شروع ہو گیا، زمین چوں بھی پانی تے آسمان تو بھی پانی، جڑے مذاق کردے سن او نبی نوح اینی عمر تیری ہو گئی ہے، لگدا تیرا دماغ پھر گیا ہے، کدی خشکی تے بھی کشتیاں چلیاں نے، کدی خوشی تے بھی کشتیاں تیریاں نے، اج اللہ دسن لگے نے رب چاہے تے خشکی تے بھی پانی کل کے کشتیاں نو ترا سکدا ہے۔ ہن کشتی تیر رہی ہے، پانی دی سطح بلند ہوندی جا رہی ہے، تے نبی نوح نے ویکھیا کہ میرا بیٹا، توجہ میرے وال، میرا بیٹا پہاڑ دی چوٹی تے چڑھ رہے ہے، تے نبی نوح بڑے پیار نال کہندے نے یا بنی ارکم معنا، باپ ہی ہویا کردا ہے نا، باپ ہی ہو رہا کردا ہے، باپ دی محبت ہی ہویا کر دی ہے۔ آج کل دے پتر تے آندے نے ابا تو ساڈے واسطے کیتا کی، جی تو کیتا کی ہے، اے آئیے نا ٹک ٹاک دی قوم آج کل دی، فیس بک یہ ٹک ٹک یہ آج کل دی قوم انٹرنیٹ دی جڑی ہے جی ڈاؤن لوڈ کیتے ہوئے، اے جی قوم آندی ہے ابے نو تو ساڈے اسے کیتا کی ہے، ابے نو مشورے دین گے،
تے ابا آکھے گا فلانی جگہ تے شادی کر لے، جو میں زندگی دے تجربات تو میں واقف ہاں تو جاندا۔ وہ کہنا تو کون ہونا ابا میری زندگی دے فیصلے کرنے والا؟ کیوں جی ہے کہ نہیں ہے دی گل؟ اے حال ہے۔ لیکن ادھر کی ہے ان ابنی، بلکہ کئی ایسے بھی نے ایسیاں بہواں وہ بھی آکھن گیا اے بابا مرے گا نا جدو اے بابا اکھاں میٹے گا پھر اسی امیر ہو جا گے، ایسے بھی نے جلا اے اکھاں میٹے گا نا بابا پھر اسی بڑے امیر ہو جائیں گے۔ تو پھر پوترا آ کے آندا ذرا دادا جی اکھاں میٹو ہاں، اے کی گل ہے؟ اے اماں آندی سی اے دادا اکھاں میٹے گا اسی بڑے امیر ہو جائیں گے۔ انج دیاں بھی اولاداں نے کہ کدو مرن تے مگرو لتھن تے اسی جناب سارا کچھ اڑا کے عیاشیہ دے اندر تباہ کر دئیے۔ لیکن ادھر باپ ہے، دوسرے پاسے بیٹا ہے، باپ نبی ہے، بیٹا نبی زادہ ہے، صاحب زادہ ہے، نبی دا بیٹا ہے۔ اور نبی کہہ رہے ہیں ابنی یا بنی ارکم معنا ولا تکن من الکافرین، اے میرے بیٹے میرے نال کشتی دے اندر آ کے سوار ہو جا تے کافراں وچوں نہ بن۔ تے اگوں بیٹا کی آندا ساوی الی جبل یعصمنی من الماء، میں تے درخت پہاڑ تے چڑھ جاگا اور پہاڑ تے چڑھ کے میں اپنے آپ پانی کولوں بچا لاگا۔ تے اگوں جناب نوح علیہ السلام فرماندے نے بیٹا قال لا عاصم اليوم من امر اللہ، آج دے دن اوہی بچے گا جنوں میرا اللہ بچائے گا، آج دے دن اوہی بچے گا جڑا نبی نوح دی گل من کے کشتی وچ بیٹھ جائے گا، آج دے دن اوہی بچے گا جنوں میرا اللہ بچائے گا۔ وحال بینہم الموج فکان من المغرقین، اجے نہ باپ دے بیٹے دے درمیان ڈائلاگ ہو ہی رہا ہے، اے مکالمہ ہو ہی رہا ہے، اے بات چیت ہو ہی رہی ہے، تے ایک وحال بینہم الموج فکان من المغرقین، انہاں دوواں دے درمیان ایک موج آئی، ٹھل آئی پانی دی، بیٹے نو روڑ کے لے گئی، باپ دے دل نو رگ پریا گیا۔ اللہ اے اوہی پتر ہے جنوں میں نکیاں ہوندیاں لڈار لاوندا رہیا، اینو اپنے نال لا کے اے دیاں میں ہر ایک دی قسم دیاں خواہشاں پوریاں کردا رہیا، اے دے نال پیار کردا رہیا، اے دے نال محبت کردا رہیا۔ اج میریاں اکھاں دے سامنے اے جنا پانی دے اندر رڑدا جا رہا ہے، تے اللہ تو وعدہ کیتا سی میں تیرے اہل نو بچاواں گا، ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین، اللہ اے میرا بیٹا ہے تے تو کیا سی میں تیرے اہل تے خاندان نو بچاواں گا۔ اور میرے میرو عمر فاروق مسجد میں چاہن والے ہو، میں جڑا پوائنٹ تواڈے سامنے بیان کرنا چاہنا، اللہ فرماتے ہیں یا نوح انہ لیس من اہلک، تسی کہہ رہے ہو اے میرا اہل ہے، اے میرا پتر ہے، اے میرے خاندان دا ہے، اے میرا پیارا ہے، اے میرا محبت پیار بنیا بیٹا ہے، لیکن نبی نو سن لیجئے یا نوح انہ لیس من اہلک انہ عمل غیر صالح، اے نبی نو اے تیرا پتر ہی نہیں، اے دے عمل ہی چنگے نہیں۔ جدے عمل چنگے ہون رب نو نبیاں دے خاندان وچ بھی نہیں مندا، تو کیویں کہنا ہے سیدی سینو سلام ہے پاویں سید چٹا ننگا بے نماز ہووے،
تو کیویں کہنا ہے فلانا پیر دا پتر ہے، تو کیویں آنا ہے مولوی دا پتر ہے، اے جناب بڑے تاجر دا پتر ہے، پاویں پکا بے ایمان ہے، پکا بے نماز ہے، او ایتھے نبیاں دے پتراں نوں وی ٹوئی نہیں، ایتھے نبیاں دے بیٹیاں نوں وی رہائی نہیں تے چھٹکارا نہیں۔ اللہ دے نے یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح۔ رب پکڑنا چاہے تے نبی دے پتر نو پکڑ لے پر نبی نہ چھڑا سکے۔ رب پکڑن تے آوے تے نبی دیاں بیویاں نو پکڑ لے تے رب نہ چھڑا سکے۔ رب پکڑن تے آوے تے نبی دا باپ پکڑیا جاوے، رب نبی نہ چھڑا سکے رب کولو۔ میرے ویرو آؤ نہ گل مکدی مکائیے، اے فیصلے نہ حسب دے ہونے، نہ نسب تے ہونے، نہ ذات برادریاں تے فیصلے ہونے، نہ کسے دی تجارت ویکھی جانی، نہ کسے دا مال ویکھیا جانا، نہ کسے دی چودر ویکھی جانی۔ اے فیصلے تے کامیابی دے کدوں ہون گے؟ فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا۔ اور جڑا تواڈے وچوں اللہ دے نال ملاقات دی امید رکھدا ہے، اللہ دے نے اونوں چاہیدا وہ چنگے اعمال کرے، اعمال صالحہ کرے۔ ولا یشرک بعبادت ربہ احدا۔ اللہ دے نے میرے بندیاں وچوں کسے نوں بھی میرا شریک نہ بنائے۔ نہ ایمان وچ رب نو رلا وارے جے تے نہ نیک عمل وچ رلا، ایمان وچ شرک وارے چ نہیں تے نیک عمال وچ بدعت وارے چ نہیں۔ اے دوویں وائرس ایمان دے اندر آ گیا تے ایمان دا بیڑا گرک، نیک عمال وچ آ گیا تے او دا بیڑا گرک۔ اے وائرس ختم کر لے تے اللہ رب العزت انشاءاللہ کمی پیشی دور کر کے تینوں جنت دے سرٹیفکیٹ عطا فرما دے۔ لیکن میرے بھائیو اسی سمجھنے مسلمانہ دے گھر پیدا ہو گئے، کلمہ پڑھ لیا، سانو ہون نیک عمل کرن دی کادی لوڑ ہے۔ ایک کانے جزان ہو گئی، دوجے کانے تکبیر ہو گئی، جی اسی مسلمان ہاں، اسی اہل حدیث ہاں، اسی فلاں ہاں فلاں ہاں فلاں ہاں فلاں ہاں، کھلوندے ہی نہیں کسے پاسے۔ اسی سمجھنے کامیابی ہے جی مل جانی ہے۔ کامیابی نہ ایمان تو بغیر ہے، نہ نیک اعمال تو بغیر ہے۔ اجے سمجھ نہیں آئی؟ آئیے ایک اور مثال دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم، یہ تو پہلے نبیاں دی گل سی نا، آؤ اپنے سونے نبی دی گل کریے۔ نبی علیہ السلام دا سکا چاچا ابو طالب، سکا چاچا آپ نال کنیاں محبتاں کرنا والا، کتنا پیار کرنے والا، کتنی محبت کرنے والا کہ سارے مکے والے کٹھے ہو کے آئے تے آگے کہنے لگے اے سردار ابو طالب اپنے پتیجے نو روک لیجئے، اے ساڈے خداواں نو برا بلا کہندا ہے، ساڈے کولوں اے گل برداشت نہیں ہوندی، ساڈے کولوں اے گل پسند نہیں، برداشت نہیں۔ ابو طالب نے بلایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو، کہنے لگے پتیجے میں ضعیف العمر ہاں، کمزور ہاں، انہاں ساریاں نال میں لڑائی نہیں کر سکدا، تے تھوڑے جے اپنی تبلیغ وچ نرمی کر دیو، تھوڑی جی تبلیغ وچ نرمی کر دیو، جویں مولوی نے ہاتھ ہولا ہی رکھیا جے، ہاتھ ہولا ہی رکھیا جے، اے تبلیغ وچ نرمی کر دیو۔ اچھا آقا علیہ السلام کی جواب دیتا کہ اے میرے چاچا، اگر اے لوگ میرے ایک ہاتھوں تے سورج لیا کے رکھ دیں، دوجے ہاتھوں تے چاند لیا کے رکھ دیں، تے پھر بھی میں انہاں نوں اے کہاں گا قولو لا الہ الا اللہ انہم کانوا لا الہ الا اللہ یستکبرون وَيَقُولُونَ إِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لَشَاعِرٍ مَجْنُونٍ۔
چاچا ایک ہاتھ سورج تے ایک ہاتھ چن تے میں اپنی تبلیغ ذرا برابر بھی نرمی کرنی جڑا مشن رب نے مینوں سونپیا وہ میں انہاں نوں سنا کے انہاں دے کناں تک پہنچا کے جانا اگوں مرضی انہاں دی منن یا نہ منن گل انہاں نوں پوری سنانی ہے جدو اتنا جذبہ ایمان ویکھیا نا چچا جان نے بھتیجے دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تے پتہ کی فرمان لگے بھتیجے جتھے دل کردا ای تبلیغ کر دعوت دے جڑے میدان دے اندر جڑے گھر دے اندر جڑے بھی چوک دے اندر جڑے بھی مسجد تے مدرسے دے اندر جڑی بھی جگہ تے مینوں اپنے نال برابر پائے گا میرے ہوندیاں تیرے وال کوئی انگلی کر کے بھی نہیں ویکھ سکدا میرے ہوندیاں تیرے وال کوئی میلی نگاہ کر کے بھی نہیں دیکھ سکدا کوئی انگلی بھی نہیں اٹھا سکدا اے چاچا جنی دیر تک زندہ ہے تیری پوری مدد و معاونت کرے گا لیکن میرے بیرو ادھر محبت بڑی ہے ادھر پیار بڑا ہے اور ادھر معاملہ کی ہے صحیح البخاری دے اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس طرح اپنے چچا دے کر جا رہے ہیں نال کون نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جو ابو طالب دے بیٹے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرسٹ کزن نے آپ دے چچا زاد نے ابو طالب دے کر جا رہے نے ابو طالب دا آخری وقت بسترے مرگ دے نے ابو جال بھی بیٹھا ہے ابو لہب بھی بیٹھا ہے اتوا بھی بیٹھا ہے شیبہ بھی بیٹھا ہے امیہ بھی بیٹھا ہے ساری کمپنی بیٹھی سارے بیٹھے نے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس طرح چاچے دے نیڑے ہو کے نا چاچے دے کول کہن لگے چاچا میرے کان وچ کلمہ پڑھ دے میرے کان وچ کلمہ پڑھ دے انہوں نے سنان دی لوڑ کو نہیں سرداراں نوں میرے کان وچ کلمہ پڑھ دے کل نوں کسے دے ایمان دی گواہی کوئی دے گا تیرے ایمان دی گواہی میں محمد دیا گا صلی اللہ علیہ وسلم تے چاچے نے کی کیا سونے بھتیجے اس بات وچ کوئی شک نہیں تیرا دین سارے دینہ تے غالب آئے گا اس بات وچ کوئی شک نہیں تیرا دین سارے دینہ تے غالب آئے گا لیکن میں دنیا تو جان لگیا ہے تانا نہیں سننا لوکی کی کہہ لگے سردار مریا ابو طالب مریا اے جان لگیا پیو دادے دے دین تے نہیں مریا محمد دے دین تے مریا صلی اللہ اے مینا میرے کلوارے اے تانا میں نہیں سننا حالانکہ دنیا تو ٹر جانا پھر کرے تانے پھر کرے میں نے لیکن میرے ویروں میں دس سے رہا سا چاچا نبی دا پیار نبی نال کرن والا محبت نبی نال کرن والا ہے لیکن ایمان نہیں قبول کیتا کلمہ نہیں پڑھیا اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میرے چاچے نو میرے نال محبت دی وجہ تو پیار دی وجہ تو اتنا کو او دے نال رعایت ہوئے گی اتنی کو او دے نال رعایت ہوئے گی کہ انہوں عام جہنم دے اندر تے نہیں گرایا جائے گا لیکن اللہ پاک انہوں جہنم دی صرف جتی پہنان گے اور وہ جتی پہنان لو دا دماغ کھولے گا میرے ویروں میں دس سے نے ایسا گل مک دی تے ایمان دے نال حسب نسب تے گل نہیں مک دی ذات براتیاں تے گل نہیں مک دی اگر بندے کول ایمان ہے نیک اعمال کوئی نہیں تے پھر بھی نجات مشکل ہے اگر نیک اعمال نے تے ایمان کوئی نہیں تے پھر بھی نجات نہ ممکن ہے آقا علیہ السلام اپنی بیٹی نو کہہ رہے نے ایک ایک دا نام لے کے اپنی برادری دے وچوں اپنے خاندان دے وچوں یا صفیہ بنت عبد المطلب یا فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم ایک ایک دا نام لے کے کہہ رہے نے یا کعب بن لؤی اے میرے خاندان
دے لوگو آؤ نا میں محمد صلی اللہ علیہ وسلم توانو کامیابی دیاں راواں دساں اگر چاہندے ہو نجات چاہندے ہو رہائی چاہندے ہو جہنم تو نجات چاہندے ہو آقا علیہ السلام اپنی بیٹی نو کہہ رہے ہیں یا فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم اے ملی لا اغنی عنک من اللہ شیئا لا اغنی عنک من اللہ شیئا اے میری بیٹی عمل کر لے عمل کر لے عمل کر لے کل قیامت دا دن ہوئے گا میں کچھ کفایت نہیں کر سکاں گا اے مت سمجھی کہ میں کائنات دے امام دی بیٹیاں تے منو چھٹکارا مل جائے گا اور سونے نبی اپنی بیٹی نو بھی کہہ رہے ہیں عمل کر لے اور مسلمانہ تو کدھر دا مسلمان ہے کیسا ایمان ہے تیرا کیسا پہلے سن میں کلمہ پڑھ لیا تے رہائی مل جائے گی جو کچھ میں مرضی کرا مینوں کوئی پوچھن والا نہیں جو کچھ میں کرنا مینوں کوئی پوچھن والا نہیں اللہ فرماندے نے اس نال نجات نہیں ملنی میں پکڑن تے آواں تے نبی دے پتر نو پکڑ لواں پکڑن تے آواں تے نبی دے باپ نو پکڑ لواں پکڑن تے آواں نبی دے چاچے نو پکڑ لواں میں پکڑن تے آواں تے نبی دیاں بیویاں نو پکڑ لواں او میرے کول نجات ہے تے ایمان دے نال نجات ہے آؤ نا ایک مثال دے کے اپنی بات ختم کراں اے کون ہے فرعون دے کر رہن والی ہے فرعون کون ہے کافر ہے پرلے درجے دا کافر ہے اعلیٰ ترین کافر ہے جڑا کہندا سی انا ربکم الاعلی موسیٰ نو کہندا میں تیرے رب تو بھی بلند و بالا لیکن فرعون بے ایمان دے کر رہن والی او دی بیوی ہے اللہ فرماندے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ آج دے دور دے اندر ایمان دی بڑی ضرورت ہے ایمان نو مضبوط کیجئے ایمان نو ٹھوس کیجئے ایمان مضبوط ہوئے گا تے پھر تو کرونے کولوں بھی نہیں ڈرے گا ایمان مضبوط ہوئے گا مسلمانہ ایمان مضبوط کرنا صبح تو لے کے شام تک فتنیاں دیاں ڈاراں ہی ڈاراں لگیاں رہیاں نے فتنیاں دی کثرت ہو رہی ہے انہاں فتنیاں تو بچنا چاہنا تے اپنا ایمان مضبوط کر لے اپنے ایمان نو جلا بخشنا رب دا قرآن پڑھیا کر سونے نبی دے فرامین پڑھیا کر اگر ایمان نو مضبوط کرنا چاہنا ہے اے کون ہے فرعون دے کر رہن والی ہے فرعون دے بستر تے سون والی ہے فرعون دے نال محبتاں کرن والی ہے فرعون دے جناب محلات وچ زندگی بسر کرن والی ہے لیکن ہے ایماندار ہے اللہ نے اس بی بی دا ایمان بطور سیمپل دے نمونے دے ایمان والی واسطے پیش کر دیتا ہے اللہ فرماندے نے کون ہے آسیہ ہے فرعون دے کر رہن والی لیکن ایمان والی ہے نیک اعمال کرنے والی ہے ایمان ٹھوس ہے ایمان مضبوط ہے اتنا مضبوط ہے اللہ نے وَفِرْعَوْنَ ذِي الْأَوْتَادِ الَّذِينَ طَغَوْا فِي الْبِلَادِ فَأَكْثَرُوا فِيهَا الْفَسَادِ ایک دن بے ایمان فرعون نے ویکھیا کہ آسیہ نماز پڑھ رہی ہے ایک کہندا ہے تو کدی نماز پڑھ رہی ہے تے آسیہ دیاں رب المشرق والمغرب لا الہ الا ہو فاتخذہ وکیلا اللہ کرے انج دا ایمان ساڈیاں عورتاں دا بھی بن جائے انج دا مضبوط ایمان ساڈیاں بیبیاں دا بھی بن جائے اے کیسا مضبوط ایمان ہے اے فرعون کہہ لگا تو کنوں رب مننی ہے اے میں اس نو رب مننی ہے جو تیرا بھی رب ہے تے میرا بھی رب ہے جڑا موسیٰ دا بھی رب ہے تے ہارون دا بھی رب ہے میں اس نو رب مننی ہے اے کس طرح ہو سکتا ہے اے ساری کائنات دا تے رب میں او کہندی ہے میں تینوں جان لیا تو جنہ کو رب ہے
میں انہوں رب مننی ہاں جڑا مشرق دا بھی رب ہے تے مغرب دا بھی رب ہے۔ اے بدبخت ایسا ہے اس نے اپنی عزت دا بھی لحاظ نہیں کیتا، اس نے برخنا کر دیتا ہے اور جسم دے ہوتے کل ٹھکوانے شروع کر دیتے نے۔ اے سننا سوکھا ہے، کل کرنی سوکھی ہے، لیکن اس نو پریکٹیکل کرنا بڑا اوکھا ہے۔ اے آج کوئی بندہ اپنے جسم تے کنڈا بھی نہیں برداشت کر سکتا، کانٹا چبھنا بھی برداشت نہیں کر سکتا، لیکن رب دا قرآن کہندا ہے وَفِرْعَوْنَ ذِی الْأَوْتَادِ، اس بدبخت نے اپنی بیوی دے جسم دے اندر میخاں ٹھکا دیتیاں، اے میخاں ٹھک دیاں جا رہیاں نے، اے میں کہنا پہاڑ بھی اتنا مضبوط نہیں جو اس بی بی دا ایمان مضبوط ہے، اور کیا کی رہی ہیں رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملی۔ اللہ اے جو کچھ مرضی کر لے میں اپنے جسم دا قیمت کروا سکنی ہاں، اپنے جسم دے میں ٹکرے تے کروا سکنی ہاں، لیکن میں تیرے کو اپنا ایمان نہیں پھیر سکتی۔ اللہ میرے ایمان نو مضبوط کر دے، اس دنیا تو جان لگے ہاں، اللہ اپنا میرا ٹھکانہ اپنے گوانڑ تے پڑوس دے اندر بنا دے۔ اللہ دے آسیاں کوئی گل نہیں، اسی آج تک دنیا دے اندر اس طرح نہیں کیتا۔ رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملی۔ اللہ دی قسم قرآن دی مٹھاس ہی مٹھاس بڑی ہے، میرا دل کردہ میں اور زیادہ قرآن پڑھا، وقت نہیں اجازت دیندہ۔ اللہ آمدے نے فرشتیوں آسمانہ دے سارے پردے ہٹا دیو، اے میری بندی میرے تے ایمان رکھن والی جنہیں میری خاطر اپنے جسم دا قیمہ کرا لیا ہے، جنہیں میری خاطر اپنے جسم دا انگ انگ زخمی کروا لیا ہے، میخاں ٹھکا لیا، آسمانہ دے پردے ہٹا کے اس نو دنیا دے ہوتے ہی انو جنت دے اندر جڑائے دا مقام ہے وہ دکھا دے ہو۔ میرے ویرو میرے بھائیوں میں دس سے رہا سا ان انسان دی نجات واسطے دو چیزاں لازمی ضروری نے، ایک ایمان تے دوجا نیک اعمال۔ اگر یہ دوویں چیزاں پاس نے انشاءاللہ اس انسان دی کامیابی 100% ممکن ہے، اگر دوویں چو ایک چیز بھی نہیں پھر کامیابی مفقود ہوندی جائے گی۔ اسے واسطے میرے ویرو ساڑھے وچوں ہر بندے دا ایمان اللہ دی ذات تے بھی ہے، آخرت دے دن دے اتے بھی ہے، اور کتاباں تے بھی ہے، نبیاں تے بھی ہے، گل ہن ساری عمل دی ہے۔ عمل دے میدان دے اندر اسی بہت پیچھے رہ گیا، عمل دے میدان دے اندر اسانو اگے بڑھنا پائے گا۔ سابقوں سابقوں الی مغفرۃ من ربکم وجنت عرضها السماوات والارض۔ ایک ایک گل دی دلیل میں رب دے قرآن چو دے رہے ہیں۔ آج اور رب دی طرف اللہ دی طرف بڑھو، سبقت حاصل کرو۔ فَأَيْنَمَا تَوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ، جدھر بھی تسی ہوو گے چہرہ رب دا ادھر ہی ہے۔ اللہ تانوں دیکھ رہے نے، اللہ تانوں تک رہے نے، اللہ تواڈے ہر عمل تو بے خبر باخبر نے۔ ان اللہ علیم بذات الصدور، اللہ سینے دے بیتا تو بھی واقف نے۔ پھر کیوں اسی رب دا در چھوڑ کے اسی ہور طرح دی زندگی بسر کر رہے ہیں، بد عملی دی زندگی بسر کر رہے ہیں؟ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ حاکی اپنی فطرت میں نوری ہے نہ ناری۔ گل عمل دے مکنی ہے، اگر عمل ہے ایمان ہے انشاءاللہ کامیابی ممکن ہے، بصورت دیگر کامیابی ناممکن ہے۔ اللہ پاک کو دعا ہے ہر ایک نو نیکی دی توفیق عطا فرمائے۔